بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا اپنا اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دی ویڈیو دا کرنے آں آغاز۔ ویڈیو شروع کرن توں پہلے میرے چینل نوں سبسکرائب، فالو تے بیل آئیکن دے بٹن نوں ضرور پریس کر لیو تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن بآسانی سب توں پہلے تہاڈی سکرین تے پجے۔ تے جناب، ویڈیو کچھ اس طرح دی ہے کہ عید دیاں ہو گئیاں نیں چھٹیاں تے آ گئے دے آں گھر، سوچیا کہ بچیاں تھوڑا انٹرٹینمنٹ ہو جائیے۔ تے باہر لگی دی آ بارش تے باہر اسی جا نہیں سکدے، سوچیا کہ انڈور کوئی گیم کھیڈ لئیے۔ انڈور گیم ایہہ ہے کہ سامنے دیوار نال اسی لائے نیں بلون، اور بلوناں دے تھلے، ہر بلون دے تھلے اک سلپ لگی ہوئی ہے، اور سلپ دے تھلے اپنا جناب مینیو لکھیا ہویا ہے، اور مینیو سارا ایہہ ٹیبل تے سجایا ہویا ہے۔ ٹھیک ہے، جیسا کہ ایہہ پیا اپنا فیڈر، پاپڑی، لیز، ہری مرچ اور نمک۔ اور ایہہ ہے کامن پناں۔ کامن پناں اک اک بچے نوں دیاں گے، اوہ جیہڑا بلون پاڑ لے، اوہ بلون تھلے سلپ لگی دی ہے، جس بلون تھلوں جیہڑی چیز نکلے گی، اوہ بندے نوں اوہ چیز کھانی پئے گی۔ لہٰذا گیم کرنے آں سٹارٹ۔ سب توں پہلے میں ٹرائی کراں گا کہ میری قسمت کیسی ہے، میں کی کھا سکنا۔ چلو جی، گیم سٹارٹ کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ نکی جیہی سوئی ہے جناب، دیکھنے آں کہ کی ساڈی قسمت وچ لکھیا دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مس، سوئی نہیں پاڑ سکی۔ بچیاں نوں دیکھنے آں، بچے کی کر سکدے نیں جی۔ چلو جی، بیٹھو سارے، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ سب توں پہلے واری آئے گی جناب محمد سفیان۔ لو سفیان صاحب، کرو جی۔ مس ہو گئی ہے جی۔ چلو جی۔ ہاں، پاڑ لیں گا آپ؟ چلو، پاڑ۔ مس۔ ایہہ لگدا ہے کہ اج ساریاں مس جانیاں فیر۔ چلو جی۔ مس۔ ایہہ آئی ہے جی احسان الٰہی دی واری۔ ہاں احسان الٰہی، مرچاں؟ نہیں، وہ کچھ اور ہے۔ فیڈر۔ ہاں، لہٰذا سارے مس ہو گئے نیں۔ اوئے، میں وی آیا۔ اچھا، احمد صاحب آ گئے جی۔ ہیلو جی۔ اچھا جناب، پہلے ساریاں دی واری مس گئی آ، اوہ کامن پناں صحیح نہیں سی ہیگیاں۔ ہن دوبارہ لے کے آئے آں کامن پناں تے دوبارہ فیر شروع توں سٹارٹ کرنے آں۔ سفیان، چلو جی۔ اک پن لے کے تے اپنا کر دے کاروبار شروع۔ چلو جی۔ اب وہ لگا لو۔ ادھر آ۔ اوہ ماردے نہیں، پن نہیں ماردے، اوہ ماردے نیں زور لا کے۔ نہیں، مس۔ پہلے۔ یار، میں آواں گا تے پٹنیاں جنیاں پٹنیاں۔ اس کے بعد ایہہ اک پٹ دی۔ ہاں، ہاں، آواں۔ مرچ، مرچ۔ مرچ۔ پٹدا ہی نہیں پیا۔ زور دی مارے کوئی نہیں۔ زور دی جنی مرضی ماری جاؤ۔ کھلو، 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 کھلو۔ دیکھیں جناب، یہ والا پھٹا؟ جی۔ شاید۔ شاید، شاید نہیں، ہاں، دیکھ۔ یہی ہے۔ یہ ہے نمک۔ چلیں۔ باقی تے دفع کرو پچھے۔ ٹھیک ہے جی، بچے نے اک غبارہ پاڑیا، نمک کھانے پیا ایہنوں۔ شاباش، ویل ڈن ٹرائی۔ چلو جی۔ آؤ جناب، چیک کرنے آں جناب۔ مرچ۔ پاپڑ، پاپڑ، پاپڑ۔ ایہہ پاپڑ کھاؤ جی۔ ادھر آ توں، ایتھے کیمرے نوں منہ کر کے۔ پاپڑ۔ چلو۔ لے بھئی، نواں جٹھا نیوزی لینڈ والیاں دا۔ اچھا، نجم وی ہتھ ترسا کوشش ہے کہ میں وی پاڑاں۔ میں نہ پاڑنا تاں اوہ جتیاں لئی ہے۔ شانی صاحب۔ چلو جی۔ کر دے، میں سر چ مار دے۔ پھڑدا نہیں کوئی پیا۔ یہ سمجھا لے۔ چلو جی۔ اچھا جی، ہن بچیاں کولوں اصل چ نہیں گانے پاڑدے پئے، اوہ واری آ گئی ہن وڈیاں دی۔ ٹھیک اے، واری ہن جناب وڈیاں دی سٹارٹ ہو گئی اے۔ ہن پہلے میری واری آ گئی۔ تے ہن روٹی کھان دی بار بار۔ چاچو نے نشانی رکھی ہوئی ہے۔ ایہہ ہن جناب ویکھنے آ۔ یار، پچھے بہو اوئے، خان لئی ادھر آ پچھے۔ مرچ۔ نمک۔ اوئے، مرچ ہے۔ مرچ نہیں، نمک ای یار۔ اوئے، میری آ گئی۔ چلو جی، نظر آ۔ اوئے یار، اوئے۔ چل بہہ جا۔ 10 منٹ بعد پھڑ لینا۔ بہہ جا اوتھے۔ آ جا۔ سدھا جانا ای۔ چلو یار، ہاں، عمر صاحب۔ ایہدے چ کی اے بئی؟ چلو۔ نہیں، بشارت صاحب دی واری آ گئی۔ منہ جیہا۔ میں دس دیاں کہ ایہدے وچ دو غبارے ایسے نیں، اک تے لکھیا جاندا اے کہ دو جتیاں وی کھان گیا۔ اک تے لکھیا جاندا کہ 30 سیکنڈ کن پھڑنے نیں۔ دعا کرو، دعا کرو، باقی جیہڑا مرضی آ۔ اوئے ہوئے۔ شکر اے تیز نہیں وجی۔ واری آ گئی میری۔ اچھا یار، ایہہ کیہو جیہی شے اے؟ جدوں نہیں وجی تے بعد چ پتا لگنا، اس طرح مس کریدا جے۔ اور میری آ، اتوں بکر دی آ جائے گی۔ کر، کر، توں کر۔ یار، نشانہ تو صحیح لگدا ہے، پر لے بئی، مرچ آ گئی۔ It is a مرچ۔ دوسرا وی پٹا سی۔ دو پٹے ہن۔ جی، جی۔ دسو۔ اب وہ میری دفعہ۔ سوال آئے۔ 30 سیکنڈ کان پکڑے۔ چلو، اتھے پچھے ہو، چلو، چلو۔ میری گل، دو تن سیکنڈ۔ دو، خیر، دو، دو، دو۔ میری گل نہ پھڑو جی، شرمندہ ہو جا۔ یہ کیا ہے؟ ممی، ناک میں پھٹ گئی ہے۔ چل آ، میری گل سن، ویڈیو لمبی ہوندی پئی، آ جا، آ جا۔ کچھ نہیں ہوندا۔ بس، اوہ خیر، کی ہو گیا؟ چلو جی، چلو، ریپیٹ کرو۔ سٹور سے بکر صاحب۔ ابو بکر صاحب۔ چکی جاندے نیں۔ یا اللہ بھائی۔ اوئے، تینوں پتہ کیوں نہیں ہوندا؟ ادھروں۔ بکر صاحب، لے، لے، مبارک بکر صاحب۔ اچھا، کن پھڑن والا اک ای۔ واری آ گئی آ، واری آ گئی آ جناب میری۔ میری۔ ہاں، ماراں گا پتر۔ لیاؤ، تسی جاؤ۔ ویکھو جی کی اے۔ یس۔ مرچ، 30 منٹ کان پکڑنے۔ دو جتیاں۔ یہ ہے چاکلیٹ۔ فیڈر۔ نجم آ جا بھائی۔ ایہہ دور آئی اے، چیک کرنے آں۔ چاکلیٹ بھی رہتی ہے فیڈر۔ ویکھو جی کی اے۔ لے کے جاؤ جی۔ اوپر کر، اوپر۔ کی اے؟ چاکلیٹ۔ ہائے، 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 ہائے۔ لیمن، لیمن، لیمن۔ لیمن نہیں اے۔ لیمن نہیں اے۔ لہٰذا مرچ۔ پسند کی چیز کھاؤں گا۔ لہٰذا مرچ۔ ہاں جی، لیمن نہیں اے۔ لیمن نہیں اے۔ یہ کھاؤں گا میں۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ واری آ گئی میری۔ یار، صحیح رکھیا کر نا۔ ہاں، سامنے والی واری وی آن لگی ہوئی۔ ہاں، تہاڈی واری آ۔ آیو۔ او، مس۔ اس طرح کرتے ہیں، مس۔ سدھا رکھ، ایتھے رکھیا کر، بہتا اتے تھلے نہ۔ لہٰذا جناب، گیم تسی ویکھی اے، جیسا کہ بچیاں نے غبارے پاڑے نیں اور غباریاں تھلے جیہڑی جیہڑی چیز ہے سی، اوہ بچیاں نے کھادی وی اے اور انڈے انڈے وی ہوئے نیں۔ اوہ چھوٹیاں توں بعد وڈیاں نے وی غبارے پاڑے نیں۔ سب توں فرسٹ آف آل میں پاڑیا، میرے حصے چ نمک آیا، بشارت بھاجی دی حصے چ آئی چاکلیٹ، احمد بھاجی دے وچ چاکلیٹ۔ اور ایہدے نال ای سانوں اجازت۔ ایہہ ساڈا چھوٹا جیہا ولاگ، امید کر رہے ہاں تہانوں اچھا لگا ہوئے گا۔ اگر اچھا لگا، کمنٹ سیکشن چ اپنی رائے دا ضرور اظہار کریو۔ اپنے میزبان اشفاق احمد دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔